تواڈی بھی واری لگنی ہے چاچو، پریشان نہ تھی وہ. واری کیڑی چیز یادہ بیٹھے ویس ملک واری یادہ بیٹھے میرے رابطہ کیتے ڈھیر، مطلب میرے اپنے کلاس فیلو رابطہ کیتے اجاز حسین تے شوکت بھی رابطہ کیتے، بیا اپنا نیاز حسین جوئے نے رابطہ کیتے بھی میں تو بلڈ دے ساں انہوں دی واری لگ سی. لیکن میں آدھا اگر میں خود مصیبت دے جانا مگر مطلب میں مصیبت دے جانا تو لوگوں کو بندہ مصیبت نہ دے. کوشش کرنے جڑا آسانی نہ بلڈ مل ونجے جتوں اتوں گن گندا ہونا انہوں دا رابطہ نمبر جنہیں میں کن سیو کرائے جڑے میرے نال لوکیشن دے مطلب سولے ہیں دور دور تو ایڈے کالان بہوان لیکن آدھے نہ آسم بلڈ دے لیکن میں آدھا میں اگر مصیبت دے جانا تو لوگوں کو بندہ مصیبت نہ کرتے تے انہوں دا نمبر میرے کو سیو ہے. اللہ دے حکم نہ جوں واری واری آسی انہوں کریں بلڈ گھنسا یہ نہیں بھی بلڈ نمبر گھن کے تے بلا یا مطلب ہی کہتے بھی جھوٹ تے مبنی یا کوئی خون نہیں لگتا یا بلا رابطہ نہیں کیتا. رابطہ میں ضرور کرے ساں تو نمبر میرے کو سیو ان بھائی جان دے مطلب یہ نال نہ لئیے تے ہن جنہ تے میں کو نہ نہیں آتا تا اللہ پاک انہوں کو خوش رکھے وسدے رہن آباد رہن جڑے جتوں تک جے تک جتنی بھی کوشش کریں میرے بچے واسطے یا کہیں بائے دے بچے واسطے مطلب جی میری ویڈیو دے وچ کومنٹ آئے پن لوگوں تے ساکو بی پازیٹیو چاہیے ساکو اے پازیٹیو چاہیے ویسے میں لگتا ہے او پازیٹیو. اگر تساں میری ویڈیو دے وچ آ کے کومنٹ کرنے لوگ تو انہوں بلڈ دیں دے وے تا یہ نہیں بھی ویسے مطلب کو اساں بلڈ دے سوں تو ساکو ثواب برابر مل سی بھئی یہ جے کو بھی دے سو جیڑا مریض بھی ہو سی اللہ پاک او کو اجر تو کو برابر دے سی. اللہ پاک تندرست رکھے ہر مسلمان کو ہر مسلمان دے بچے کو وسدے رہو آباد رہو. جے میری دل جوئی کیتی ہے مطلب کہ دل کو ٹھہرے نے رابطہ کیتے نے کہ پریشان نہ تھی یار اساں تیرے نال ہیں یہ تے کو بلڈ لگ سی تے کو بلڈ دے سوں صحیح گلوا بھی دے سوں تیرے نال ہیں باں بیلی ہیں ٹینشن لگیں. اللہ پاک انہاں کو خوش رکھے سدا سلامت رکھے وسدے رہن آباد رہن. والسلام.